صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا سد لو مدینے آقا کالی کملی والیا مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا ڈاڈا غریب آقا کول میرے زر نہیں اڑ کے میں کیویں آواں نال میرے پر نہیں ڈاڈا غریب آقا کول میرے زر نہیں اڑ کے میں کیویں آواں نال میرے پر نہیں تساں کیوں اے ڈیرا میں تو بڑی دور لا لیا تساں کیوں اے ڈیرا میں تو بڑی دور لا لیا سد لو مدینے آقا سد لو مدینے آقا سد لو مدینے آقا کرو مہربانیاں مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا ساداتے او کالا جیا حبشی بلال سی لا کے پریت پایا رتبہ کمال سی ساداتے او کالا جیا حبشی بلال سی لا کے پریت پایا رتبہ کمال سی پھر تساں اونوں آقا سینے نال لا لیا پھر تساں اونوں آقا سینے نال لا لیا تے سد لو مدینے آقا کرو مہربانیاں مینوں مجبوریاں تے دوریاں نے ماریا
ماشاء اللہ ماشاء اللہ سبحان اللہ زبردست یار